شیو کروں آں جی۔ ہاں جی، کسے بندیاں دی شیو کر، اسی شیو کرواون والے آں۔ اوہو، تسی چودھرانی صاحبہ غلط مطلب لے گئی ہیں۔ ساڈا مطلب کہن دا بھئی چودھری گھر ہے، اسی اوتھے جا کے اوہدی شیو کروں آں۔ ہاں تے جاؤ گھر۔ ٹھیک ہے جی، اسی گھر چلے جانے آں۔ تے ایہہ دسو چودھرانی صاحبہ، چودھری صاحب ایس ٹائم گھر موجود ہین یا نہیں؟ جی، چودھری صاحب گھر بیٹھے نیں۔ تسی جاؤ، جلدی پہنچ جاؤ۔ چودھرانی جی، میں اک نکی جیہی گل کروں آں، اگر تسی برا محسوس نہ کرو تاں۔ دس وے کمیا، کی کہنا ای؟ کوئی بکواس ہی کردا ہونا اے۔ او چودھرانیاں صاحبہ، میں بکواس نہیں کردا پیا۔ ہاں، میں تہاڈے منہ ولے غور نال ویکھیا تے تہاڈے میک اپ دے وچوں نا ایڈے ایڈے لمے وال نکلے کھلوتے نیں۔ اجازت ہووے تے آ موچنے نال پٹاں تہاڈیاں مچھاں۔ میری لا گل سن، لتر لانا میں لاہ تے سر تے میرا مک نہیں مارنا۔ میرا تاں دل انج پیا کردا، جتی لاہ کے میں منہ انج کٹی جاواں، کٹی جاواں، لال رتا کر دیاں ساڑ کے میں۔ او نائیا، میں تیرے مار تے منہ تے منہ بھن دینا ای۔ او شاید توں بھل گیا ایں۔ او توں ٹوانہ نہیں ایں۔ او تیری سکی بھوئی جیہڑی آہی، او میرے پیو نال نس تے شادی کیتی آسو۔ حالانکہ تسی پچھے تاں نہیں ہوندے آندے ملن واسطے، بھئی اوہنے آودی مرضی کیتی اے۔ ہن توں مینوں نائی سدیا جانا تے آپ رانا بنیا کھلوتا ایں۔ آ نی چلیے، اسی ایہناں دا منہ نہیں لگدیاں۔ استاد جی، ایہناں نوں ویکھ کے نا میں تھوڑا جنون وچ ہویا کھڑا۔ تیرے پیر تیرا سارا جنون ہٹ جائے گا۔ اوہو، لتر بڑے ماردیاں نیں، تتی جگہ جتی نہیں لاہنی۔ توں پترا کم وکھا دے۔ اچھا؟ ہاں۔ وکھاواں؟ ہاں۔ چلو۔ کوٹھے تے کھلوتی تیرے لم سلمے وال، کوٹھے تے کھلوتی تیرے لم سلمے وال۔ شالا ڈھے پویں کوٹھا تے چل ملنگاں نال، مست ملنگ چا کیتا ای، ساڈا دل تنگ چا کیتا ای، دے چا دیدار سوہنا یار، میری توبہ توبہ، میری توبہ توبہ۔ ہائے میں مر گئی، آپاں کیہڑے کم نوں لگے آں؟ ایہہ تاں ہے نہیں چوڑا تے مراسی۔ آ جا چلیے۔ چل۔ اوئے ہوئے ہوئے۔ او لنگڑیا، کوئی تینوں شورا لائیے، کوئی گل بن جاسی۔ وڈی چودھرانی مینوں بڑی پیاری تے لگدی۔ بکواس نہ کر میرے نال۔ آیا؟ اوئے، گل سن۔ جے روپیہ تینوں 2000 دیواں تاں موڑ۔ چل مڑ گل شروع کر، میں تینوں دساں۔ ہاں، جاندا وے، جاندا وے جو کتی بکھڑے تے پیر رکھدی۔ یار، لنگڑی بنا آیا۔ آ جا، اگلے مشن تے ملیں۔ میں کون جانا، چاہ۔ ہاں؟ چاہ۔ نہیں، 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 نہیں۔ میں جائے تے میں دیاں تینوں چاہ۔ او ساڈی زندگی دے دو ہن شوق، او سوہنی گڈی تے سوہنے لوک، او سوہنی گڈی تے سوہنے لوک۔ بھوتنا صاحب۔ جی، جی۔ منیا توں نویں 70 کڈھا لئی، پر جیویں توں کیتی کھلوتا، اخیر نہیں ہوئی کھلوتی اس گھر وچ۔ کی مطلب ہے تیرا؟ ہجے مطلب کوئی نہیں ہے۔ بھئی صبح اٹھنا، ناشتہ توں کرنا نہیں تے پہلے موٹر سائیکل صاف کرنا، بعد وچ ناشتہ کرنا۔ 2 گھنٹے بعد مڑ کپڑا چا تینوں شروع کر دینا صاف کرنا، ٹینکی دا رنگ اڈائی جانا ہے۔ او چبل رن آ، ایندا پورا 2 لکھ روپیہ میں بھریا ہے، تے جے ایندے میں پیسے ادا کیتے آ نا، تے میرے دل دی کولی مدھی ہو گئی آہی، تے مڑ ہن اینوں صاف نہ کراں تے ہور کی کراں؟ توں کوئی نہیں کلے نے 2 لکھ روپیہ بھریا، سارا جہان ہی پیسے لا کے تے موٹر سائیکل کڈھا کے لیاندا۔ توں ایندے نال ایں کردا پیا جویں لوکی 2 مہینے دے بال نوں چمدے نے۔ ایویں سمجھ لے میرے واسطے بچہ۔ او توں تاں مینوں جم کے نہیں دتا، چلو اینوں تاں میں چمی چٹی رکھاں۔ بھوتنے، ویسے نا توں اوہ کھچ ہی رہ گیا، تیرے چ بندے والی گل ہی کوئی نہیں۔ توں بڑی رن ایں، مینوں بھج کے آکھ لئی آہی تاں۔ نالے راتی مینوں ٹکریا شریفی موچی۔ او مینوں ایہہ گل کردا پیا، بھوتنا بھائی، آپدی سوانی نوں سمجھا لا، جدوں او گلیاں چ باہر ٹردی ہے نا، او رناں طرح نہیں ٹردی، او خسریاں طرح ٹردی ہے۔ اچھا، چلو ٹھیک ہے، اج توں بعد میں رناں ریتی ٹراں گی۔ مونڈھا میرے دوپٹے تے کرنا، وال کھلے کرنے، چک دے سارے منڈے میرے پچھے ہویا کرنے۔ اگر اوہناں چ مینوں کوئی پسند آ گیا، نمبر تیرے والا دے کے تے گل کیتی رکھاں گی۔ تے مڑ کھلا میرا ہونا تے سر تیرا ہونا، جے ایہہ کم توں کیتا تاں۔ تے مڑ آپدی زبان آپدی وس وچ رکھی کر، کیوں بکواس کردا صبح صبح نال؟ صبح صبح نال بکواس کرنا، ترٹی ہوئی جتی طرح کا ودھی جانی، میں دو ترے تھناں تے گھتساں۔ تھناں تے گھتساں۔ توں لا ہتھ مینوں، میں تے اس گھر چ رس کے جانا ہی جانا نا، پہلے میں اگے موٹر سائیکل آنی جیہڑی میری کمائی دی ہے۔ اوئے تیری کمائی دا، توں سکول ٹیچر لگی ہوئی ہے، تینوں بھل کوئی نہیں، میں بھین دیاں ٹومباں ویچ کے موٹر سائیکل لیا۔ بھوتنا صاحب، تسی بھلدے پئے نے، موٹر سائیکل میرے نام ہے۔ میں چاہواں تے تینوں چڑھن دیواں، میں چاہواں تے موٹر سائیکل تے چڑھن نہ دیواں۔ اوہو بیگم جی، کی او گھسی ہوئیاں گلاں کیتی جانی؟ اوئے اپنے چ کوئی فرق ہے؟ اپنے چ فرق؟ تے مڑ تمیز نال میرے نال گل کیتی کر۔ اوہو، اج جنے تک ہتھ تھپڑیا ہے نا، تے کل تک تے میری سنگھی تک وی آ سکدا۔ چلو مڑ آرام نال گل کیتی کر تے میں سنگھی کل ہتھ نہ لے کے آواں۔ اچھا ٹھیک ہے، مڑ توں جا، تیری مہربانی۔ جاندی پئی۔ او چابی تاں وچ کھلی رہن دے۔ میرا سکوٹر ہے، میری مرضی، میں جو مرضی کراں۔ ٹھیک ہے بھائی، جا۔ کو شک ہے میرے پچھے؟ او نہیں او بھائی، میری انی پاور ہے، تیرے پچھوں گل کراں؟ کرنی وی نہیں ہے، ایندے چ ہی تیری بہتری ہے۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ تسی جا کے سکون کرو۔ بڑی بھائی کسے کتی نسل چ سوانی لایا بیٹھا تے کیتی مینوں نک نک کھلی ہے۔ مڑ کچھ آکھیا ای؟ او نہیں او، تینوں کچھ نہیں آکھیا، موٹر سائیکل نال لگا ونا۔ چودھری صاحب، تینوں میں کنی واری آکھیا کہ چھوہریں کلیاں نوں باہر نہ گھلیا کر، لیکن توں انہاں کلیاں نوں گھل دیندا، اتوں زمانہ کیہڑا ہے؟ آ کیوں کملی ہو گئی اے؟ جوان جہان اے، نالے انہاں نال میں گن مین نہیں گھلیا ہویا۔ اوئے ہوئے، بڑا سواد دا گن مین اے، جیہدی آپ دی ادھی لت اے، او گن مین اے۔ تینوں پتہ نہیں بھئی اپنا پنڈ چ کیڈا ناں اے، اپنی چھوہری دے ولے کوئی بری اکھ کر تے ویکھ نہیں سکدا۔ او تے تہاڈی گل ٹھیک اے، آپاں چودھری ہیگے آں، لیکن دھیاں دی جیہڑی حفاظت اے نا، او ضروری اے۔ او حفاظت ایہہ کی انہاں نوں، انہاں نال گن مین اے، نالے او مامیاں تے نہیں گئیاں، او میرے تے گئیاں نیں، میریاں دھیاں نیں، میں آپے سانبھ لاں گا۔ میاں صاحب، گھر دی گل گھر تک رکھیا کر، میرے بھراواں ولے جان دی ضرورت کوئی نہیں اے، اپنی حد چ رہیا کر۔ انہاں دی شان وچ کی گستاخی میں کر بیٹھا؟ تیرے بھراواں دیاں سنتاں ہی ایویں دیاں نیں۔ تے تیریاں بڑیاں چنگیاں سنتاں نیں، اپنی حدود تک رکھیا کر۔ میرے بھراواں ولے جان دی ضرورت کوئی نہیں، میرا دماغ خراب ہو جانا۔ تے آہ ویکھ جا شیر خدا دا، میری جان چھڈ۔ لکھ لعنت ای۔ اے گلر کناں لئی بنا اے؟ لعنتاں کیوں پاندا پیا چودھرانی نوں، خیر تاں ہے؟ او لعنت میں اوہنوں نہیں پائی، میں تینوں پائی اے جیہڑا امدو نال چنگا کم کیتا ای۔ اوئے ایندے چ نمبردار چنگے والی کیہڑی گل اے؟ میں شیو کرن آیا، میں دانے لینا، کوئی اللہ واسطے تے نہیں کرن آیا جیہڑا تسی میری تعریفاں کردے پئے۔ او نائیا، آ جیہڑا امدو سار نیولا میری جھولی چ سٹا ای، اے چنگی صنعت کیتی اے توں؟ آ نمبردار، ایہہ گل کیوں دل تے لے گیا؟ اوئے ایدے کھڑی آئی نمبردارنی، میں آکھیا اوہنوں پیر پور نہ لگ جاوے، تاں پر تہاڈی جھولی چ سٹیا بھئی تسی تے سائیڈ تے جباس، ہور ایڈی وڈی گل کوئی نہیں جیہڑی تسی ذہن تے لے تے بیٹھے ہوئے ہو۔ کوئی گل نہیں جی، تسی محسوس نہ کرو، اوندی تاں عادت اے گل کرن دی۔ بھلا ہووی چودھرانی۔ توں اوندا بھلا نہ کر، توں جیہڑے کم آیا نا، او بکواس کر۔ کہ جیہڑے کم آیا او بکواس کر۔ ایندی چھوٹی بہن دے دینہہ رکھن تے دو کو ٹاہلیاں چاہیدیاں۔ او استاد جی، میں تہاڈا شاگرد ہاں۔ تے میں کدوں پیا آہنا توں میرا سالا ایں؟ اوئے آپس وچ جڑے کھڑے نیں۔ او میاں۔ ہاں۔ تہاڈی شیو کرن آیا اے تے شیو کرا لو۔ کل اساں جانا دوواں جنے شناختی کارڈ بنواونا ایندا۔ اچھا۔ اودے تے ٹائم نہیں ہونا۔ تے کر جلدی کر، مڑ رات جڑ گیا جگتاں نوں، بال نوں۔ نہیں، بال میرا پتر ہویا کہ آ نمبردارنی اے۔ کولی چ کو پانی لیا گیا، میں نمبردار شیو کر۔ جی، میں لے کے آئی۔ بسم اللہ۔ میں آندا پیا پانی پی۔ اوئے، اندر کدے وڑ گیا، گلر جیہا؟ نہیں، فریج چ ہتھ ماردا، میرا شاگرد شریف اے۔ اے لو جی۔ چاہ دی ایویں تکلف چا کیتا نے، آ پچھلے گھر چ چاہ پی تے پیا ہوندا۔ نہیں جی، ایہہ پانی اے۔ اچھا۔ نمبردارا، بڑا بھائی تیرا ناں اے۔ ہاں۔ جتھے جانا مڑ تینوں پتہ گپاں گپاں تاں لگدیاں رات نوں۔ پر دفع ہو جا حرام دیا۔ اے کدوں لے آیا باندر دا بچہ؟ اوہنوں کوڑا دین پے نا، اے ڈالی میں۔ نمبردارا۔ ہاں۔ گلاں وچوں گلاں نیں۔ بڑیاں بڑیاں جگہاں تے بیٹھیاں نیں، کھلوتیاں نیں۔ میں بارہ جیہڑیاں تیریاں کیلی میں ہیں نا۔ اوئے، اینوں سمجھا، میں تہانوں دوواں نوں ٹھنج سنے۔ اے آرام نال اتھے کھلو جا، اے۔ او شیپ والے بھورا شاہ۔ اچھا۔ تیریاں کیلی مائی دا نا مل ہی کوئی نہیں۔ ہاں۔ میرا مل اے؟ تیرا تے اصلوں یقین جان جی ہو جا توں۔ لکھ دی لعنت ہوئی دنیا تے آخری حرام دیا۔ اگے مینوں وال سکھا۔ ایندی ماں نوں نال سکھا۔ ماں مر گئی اے، سو اج کوئی 4-5 مہینے ہوندے پئے تے پیو لیا تے میرے کول شاگرد بھرتی چا کیتا اے۔ تے میں ہویا نک تے۔ اوئے، او نرمے دی مٹھی آ۔ ایتھے، ایتھے مار۔ آکھی گل کرن چا دیوے کو چج دی۔ اچھا کر گل۔ او جانے۔ ہن میں تینوں گتنیاں نہیں، اونوں کچھ نہیں آکھنا۔ لے تے کیوں آیا ایں؟ او ماں جو مری ہوئی اس۔ تے میں ماری۔ گل ایہہ اے، تیرے رنگا خاندانی نمبردار اپنے چک چ کوئی نہیں اے۔ اوئے ایویں گل اے، ایندے چ کوئی شک اے؟ اوئے ایندے شک والی کیہڑی گل اے؟ شک تاں ہے ہی نہیں۔ اگلے دن میں بیٹھا بھانڈی دے ڈیرے تے۔ اچھا۔ اوتھے لگیا اے ماچھی۔ اوس آکھیا میاں ایں کرو۔ ہاں۔ مینوں کوئی دو مٹھ دیو۔ اچھا۔ ساڈے گھرے آؤنی اے جماعت۔ ٹھیک اے۔ اسی دیگاں بناونیاں۔ ہاں۔ او میاں وکھی ال پج۔ مینوں اس تیری یاد آئی۔ اچھا۔ میں آکھیا ایتھے ہوندا حیدر نمبردار۔ ہاں۔ دو مٹھ تے کی، اس آکھنا دیا ریڑھی لے آ، غریب بندہ اے، تے باہر لے جا۔ اچھا۔ بھئی ایہو جیہا تے ہوئے پن اج کل دے نمبردار۔ لیکن تیرے جیہا ماواں نا گھر نمبردار بار بار نہ جمسن۔ تے گل اے، تیری بھرجائی پئی آہندی آہی، وڈے میں جس نکلن لگیا گھروں، عرشاں نی کچھ جدوں پائی۔ ہاں، ہاں۔ او مینوں پئی آہندی آہی بھئی جگیا۔ ہاں۔ دانے اپنے مک گئے۔ 5 کلو پئی آہندی آہی آٹا پیا اے۔ میں آکھیا گل ای کوئی نہیں، میں جاندا پیاں نمبردار کول۔ اول تے اونوں آکھنا ای نہیں پینا، میرا منہ ویکھ لیسی نا، اونوں پتہ چل جاسی۔ جگے نائی نوں کوئی پریشانی اے۔ او میتھوں پچھسی، میں اونوں دسنا اے۔ اس من دانے دا چوا دینا اے۔ آ میرے شاگرد دے موڈھے تے رکھا تے جاوے، میں اینوں لے ای ایسے کم واسطے آیا۔ نالے ٹیمو ٹیم چکی تے سٹ دیسی نا۔ ایکشن۔ ہور کوئی شے؟ اوئے ہور کیا میاں، تہاڈی مہربانی اے۔ ساری زندگی تہاڈے بوہے توں ای کھادا اے تے آخر تک تہاڈے بوہے توں ای کھانا اے، ہور آپاں کدوں کھانا اے؟ ہاں، بھرجائی تیری سچن آندے نوں آہندی پئی آہی، مگروں واج مار کے۔ آکھیا جگیا، بھئی تھاپیاں مک گئیاں۔ اوہ کٹی اے نا، اوندا گوہا تھپ تھپ لیندی۔ ٹھیک اے۔ تے بالن توں تنگ آئی۔ ہاں۔ او پئی آہندی اے بھئی کوئی بالن دا کر۔ میں آکھیا ٹینشن کیوں پئی لینی ایں؟ اج میں جاندا پیاں چوہدری حیدر ول۔ اچھا۔ تے کوئی دو کو تھبے جیہڑا اے نا، ہاں۔ لکڑی دا وی سوچیں۔ ٹھیک اے۔ ہاں۔ اس توں علاوہ ہور کوئی شے؟ ہور؟ ہاں۔ ہاں۔ او میرا پیو، ہاں۔ تہاڈے تایا جا بجا۔ بالکل، بالکل۔ تماکو توں اوکھا ہویا کھڑوتا۔ تے میں آکھیا میں چار کھبڑے لئی اوساں، حیدر نمبردار والے پیا جانا۔ او ہوون پئے تے نال لگے ہتھیں او وی چا دیویں۔ اوئے ایں کر، کوئی ہک ادھی شے ہور منگ لے تے مڑ ٹرالی ٹریکٹر تینوں میں دیساں، اوندے چ پا تے لے جاویں۔ او ٹرالی ٹریکٹر تے نمبردارا ٹھیک اے۔ کہ شے ہور کے ای لینی؟ ہاں۔ تیری بھرجائی جھردی پئی آہی میرے اگوں۔ او کیہڑی گلوں ہن جھرن لگ پئی؟ او پئی آہندی آہی، ہاں۔ بچیاں بھویاں دی ہن تے کوئی شے ای نہیں لئی جاندی۔ او 1000 دا نوٹ لے کے جائیے نا، کھوتے دے کن جیڈا نوٹ اے۔ ایویں گل اے۔ بس کلو گھیو آندا اے، کلو چینی تے ہک پتی۔ ایہہ گل۔ بسکٹ مڑ بالاں جوگے ادھارے لینے پوندے۔ او ہک دن دیسی گھیو توں بڑی ایویں اے نا جھر پئی۔ اچھا۔ آکھے اگے دیسی گھیو کھاندے آئے، ہن تے ویکھیاں دی مدتاں ہو گئیاں۔ میں آکھیا، ایہہ تاں کیہڑی گل کیتی؟ میں جاندا پیاں نمبردار لے۔ ہاں۔ اونوں پچھ لیساں، جے کوئی ادھا کلو، کلو پیا ہویا۔ ہاں۔ تے میں لئی آساں۔ ٹھیک اے۔ ہاں۔ آ اک واری پچھاں ہوویں نا یار۔ کیویں؟ آ میں تینوں دسنا۔ ہاں۔ توں اٹھیں نا بے غیرت آ۔ اٹھی، تینوں آ اٹھی۔ کیویں؟ اگے تے ٹرالی ٹریکٹر پیا۔ او ٹرالی ٹریکٹر تے تینوں چلاواں، آئی اٹھی۔ ایہہ ٹرالی ٹریکٹر تے میں چلا دینا۔ ایویں چلاویں گا تے میں جو دانا تے منا کھڑا، تے توں اگاں اگاں پیر رکھدا جانا، بے غیرت، بے حیا وا۔ اوئے اگاں دفع ہو جاؤ۔ توں راہ پہ۔ بے حیا گلر جی۔ او جاندا رو کیویں کھڑا اے؟ مینوں لگدا اے توں ہاسے مذاق کے گل پائی کھڑا دیہوں اے۔ میں چودھرانی نوں پچھ لواں۔ اوئے، آئیں آ، چودھرانی نوں کی آہنا اے؟ آئیں آ، آئیں آ۔ اوئے، دفع ہو جا۔ چودھرانی اندر بیٹھا ہویا لسی پیتی جا۔ تے ہور او کے پیوے؟ او طوطی تے کاکا، آ ریڑھی لو تسی چھک، تے بکھو لے جاؤ درکھان کول۔ ایہدے کول ٹھیلہ اے، تے اوہنوں آکھساں نویں تیار کر دے۔ تساں دوواں نوکراں رل تے تے ریڑھی دی تباہی کر سٹی۔ چوہدری صاحب، اساں تباہی کیتی اے؟ ایہہ ہے ای ایویں دی، تباہی کیتی چاہے۔ اوئے ہک نوکر تے دوآ چوہدری نوں وہو وہو۔ آ آپدی بکواس بند کرو۔ چوہدری صاحب جی، اساں تاں کدی گل ای نہیں کیتی، حالانکہ ہے تاں ریڑھی تہاڈے دادے دے دور دی۔ او ایہہ ہے میرے دادے دے ویلے دی یا میرے پڑدادے دے ویلے دی، جنی تہانوں آکھی اے، اونا کرو۔ ٹھیک اے چوہدری صاحب، جیویں تہاڈا حکم، تہاڈا اصلوں سر متھے تے۔ اوئے چلو ٹھیک اے، لے چلو اینوں۔ چل چپ جا یار، لے چل۔ لے چل۔ جیویں سرکاری سڈا رکھا توں۔ چل چپ۔ اوئے ہال اوئے، اوئے مار گئے نے لعنتیاں۔ اوئے اورا نکل آ کرماں والیے، مینوں پیسے دے، میں سلنڈر ٹائم نال بھرا لیاواں۔ تے جیہڑا راتی 2000 روپے دتا، لگ گیا اے؟ نہیں، نہیں، لگا تاں کون، وچ 1200 بچائی بنا۔ کھڑا اے، کھڑا اے۔ موقع تے پڑے آں۔ توں نا کوئی بہت کنجوس۔ کنجوس انسان پایا گیا ایں۔ اوئے میرا مکھن دا پیڑا، اگر میں کنجوسی کرینا نا، تے ایہہ گھر بوہا چا بنائی بیٹھا نا۔ اگر میں کنجوسی نہ کریندا، او گلی دے وچ اپنا تمبو لگا ہویا ہونا۔ آ باقی دے درکھان دیکھ لا، انہاں کول سور دا گھر بوہا کوئی نہیں۔ لکھ لعنت کسے گاں دے بچے آ۔ میریاں عادتاں ہی پٹھیاں ہن۔ جمیا ہی پٹھا تے مڑ تیریاں عادتاں پٹھیاں کیویں نہ ہوون؟ ایویں مینوں نہ آکھ، میرے ہتھیں ڈانگ ہے۔ جے تیرے ہتھیں ڈانگ ہے نا تے میرا پتر آیا میرے گھر کھلا، اتنا یاد رکھیں۔ اچھا استاد جی، ہن سنبھالو، میں چغل مار بیٹھا۔ او میرا پتر او، تیری او مثال ہے بھئی باندر دے ہتھ چ ماچس آئی آہی، اوہنے سری لنکا نوں اگ لا دتی آہی۔ او لکڑ کسے ہور کم واسطے، بندے کٹن واسطے نہیں۔ او کپڑے دھوون والے برشا، آرام نال کھلو جا۔ اینوں کوئی تمیز وی بندہ سکھا لے، کڈا بدتمیز ہے۔ او تہاڈیاں تاں گلاں مکنیاں کوئی نہیں، توں مینوں ایہہ دس آیا کیویں؟ بڑا تیرے واسطے آیا، ہور کدے آیا؟ شیو کرا لے۔ ہاں۔ بعد چ شہر جانا ہے۔ تے سلنڈر کڈھی بیٹھا ہے۔ اینی گرمی، میں پکوڑے پکوڑے کوئی نہیں کھانے۔ تے تیرے واسطے بناؤ کیہڑا کنجر پکوڑے؟ او میری سوانی آہندی ہے، میرے کول اگ نہیں بلدی چلھے تے، مینوں تاں سلنڈر بھرا کے دے، اوندے واسطے بھراون جاندا پیا میں۔ ویکھ لے، آہندن قیامت آونی ہے، آونی، قیامت آ گئی ہے۔ بھئی سوانی تیری ویل چوہیاں کو جیڈی، اوندے کول اگ نہیں بلدی ہے۔ ایویں سمجھ لے میرا بھرا، میں اینوں لیا شوقاں نال تے منتاں نال۔ ایہہ مینوں 1 منٹ نہ دسے تے میرا جیون محال ہو جاندا۔ ایویں گل ہے بھائی، ایویں گل ہے۔ او جدوں سچی لگن ہو جاوے تے فیر اس طرح ہی ہوندا جیویں تیرے نال ہوندا پیا۔ حالانکہ مینوں میرے شاگرد دی پھپھی نال لگن ہوئی آہی، او لوہاراں دے منڈے نال نس گئی آہی۔ استاد جی، اس توں اگاں نہ ودھیا جے۔ میرے کول ڈانگ نہیں۔ اوئے میرے بچیا، میرے کول کھچ وج گئی ہے تے مینوں دھمکیاں پیا لانا، بڈھے باندر دی طبیعت والیا۔ او لباریا، آ زیادہ اتھے گپاں نہ کٹی رکھ، میری شیو کر تے مڑ تتریاں وا جا۔ چل آ باہو۔ جا پتر، بھج تے ڈونگھا پانی دا لے آ۔ آپے لے آ، میں کون جاں، میں تھکا پیا۔ او چبل دے بچیا، میں شیو کروں ہاں، توں بھج تے لے آ۔ تھکا پیا، توں راتی تھریشر تے لگا رہیا۔ اے ہتھ نہ لا، میں پانی لے آنا۔ لے آ۔ بھوتنیا۔ ہاں۔ گلاں چ گلاں ہی نہیں۔ بھائی، تیریاں بڑیاں تعریفاں ہوندیاں پیاں ہر گلی، ہر محلے چ۔ تعریفاں ہون کیویں نا؟ ہاں۔ تعلق واسطہ ہی اتنا۔ میاں، گل ایویں ہی ہے۔ او ٹر، ایہہ کی ہے؟ اکھے ایہہ کی ہے؟ او بھوتنیا، میں نائی ہاں ذرا وکھرے ٹائپ the. او دوئے نائی گل چ کپڑا پا تے شیو کردے، میں سر تے ٹوپی پا تے شیو کرنا۔ دھر پھٹے منہ ہے تیرے تے، او میرا آپریشن ہے جیہڑی آ ڈاکٹر والی ٹوپی توں میرے سر تے پاؤں ہے؟ بھوتنیا، ایویں دل تے گل لے گیا۔ چلو توں ٹوپی نہ پا، پاؤں شیو کر لینے۔ اوئے آ جا، چربڑ دے بچیا۔ بڑا ڈھلا شاگرد ہے تیرا۔ ایویں۔ اے لو، پی لو۔ اے روح افزا جیہڑا میں پی لواں؟ اچھا۔ بغیر بھوتنیا، ٹائم بڑا گھٹ ہے گا، نبیڑا نال۔ او دھر چبل جیہا نہ ہوویں تاں، تہاڈے کول تولیے شولیے کوئی نہیں؟ اے چبل جے راہ ڈیک چھڈیا ہے۔ تے تھوڑے دی توں چھٹی کرا دے۔ چھٹی ایندی کرا دینی ہے، پتہ ہی گل کی؟ ہاں۔ ماں ایندی باہر گئی۔ ہاں۔ پیو لگیا ہے تے میرے کول آ تے شاگرد بھرتی چا کراوے اس۔ اچھا۔ تے بس ایندی ماں نال تعلقات جیہڑے واہ ویا ہے۔ بھین میری بنی آہی، اوندی وجہ نال میں پھر لئی پھرنا۔ چلو، بھین بنی ہوئی آہی نا؟ بھین۔ اچھا، مڑ ٹھیک ہے۔ بھوتنیا۔ ہاں۔ درکھاناں وچ نا ہک نمبر تے تیرا ناں چلدا پیا۔ ایویں گل ہے۔ عام درکھاناں کولوں تن رنگ دی منجی نہیں بندی۔ ایویں، ایویں۔ او آہندے بھوتن 16 رنگ والی منجی بنا لیندا۔ اس گل دی کوئی شک نہیں۔ پلنگ بناندا، بندہ ویہندا رہوے تے بھکھ لہہ جاندی۔ ایویں۔ ہائے، ہائے، ہائے۔ او سچا، پلنگ توں یاد آیا۔ ہاں، ہاں۔ وڈے جس میں نکلیا نا اراں نوں۔ ہاں۔ تے بھرجائی تیری مگروں مینوں آواز دتی۔ اچھا۔ اس آکھیا، جگیا کھلو، میں گل سنے نا۔ ہاں۔ میں کہوں، اس آکھیا، آٹا گننی آں۔ ہاں۔ تے بڑی تنگ ہونی آں، میرے کول پیڑھی کوئی نہیں۔ اچھا۔ تے میں آکھیا بھئی ہن تینوں کیہڑی پریشانی والی گل ہے، میرا بھرا، میرا یار ہے۔ ہاں، ہاں۔ درکھان ہویا بھوتن۔ ایویں، ایویں، ایویں۔ تے ہک رنگ والی پیڑھی بنا دیویں آ چنگی۔ لے، اے کیہڑی گل ہے، یار نوں پیڑھی بنا کے دیساں تے بنا کے وی چنگی دیساں، رنگین۔ ہاں، واہ بھائی واہ۔ آ ویکھ لے شاگردا، بھوتن دے میں ہر بندے اگے ایویں بہہ تے تعریفاں نہیں کرنا۔ ویلے پہلا چنگی پیڑھی بنا کے دیساں۔ لے، اتھوں یاد آیا بھوتن۔ کی؟ گل اے ہے۔ ہاں، ہاں۔ او ساڈی گلی چ لنگھ پیا گگو گھوڑے والا۔ اچھا۔ تے جیہڑا تیرا بھتریا وڈے توں نکا۔ ہاں۔ تے جانو۔ ہاں، ہاں، چنگا جاننا میں۔ ہاں، اوہنے ضد لا لئی بھائی ماں نال۔ ہاں۔ اس آکھیا مینوں لے کے دیو۔ ہاں۔ آ جیہڑے لاٹو جیہے بھوئیں تے گھمدے ہن۔ ہاں، لگ گئے سمجھ۔ ہاں، تے ماں اوندی ضد چا لائی اوندے نال، اس آکھیا بھئی شرم آئے، مٹی دے ہوندے ہن تے ٹٹ جاندے ہن، رہن دے۔ ہاں۔ میں اوتھے تیری بھرجائی نال وعدہ کر بیٹھا۔ اچھا۔ او میں آکھیا میں جاندا پیا بھوتن لے۔ ہاں۔ تے درکھان ہے چنگا۔ ہاں، ایویں گل۔ جیہڑی شے او بناندا، 2-4 سال نہیں جاندی۔ ایویں، ایویں۔ کیونکہ لکڑ تیرے کول اک نمبر ہوئی۔ ایویں چیر بیار ہوندی اے۔ ہاں، چیر بیار۔ 40 تے ککر استعمال کردا۔ کرنا، کرنا۔ تے دوئے ایمان نال نم تے جاڑ تے گندیاں لکڑیاں گھن کھا جاندے۔ بے ایمانی کریندے نا گاہکاں نال۔ ہاں۔ تو میرے پیو نوں تے آہدے تاں بنا دتا پلنگ۔ ہاں، ہاں۔ ابا دسدا پیا۔ ہاں، ہاں، بالکل۔ تے او پیا آہندا چنگا اے۔ ایویں گل۔ حالانکہ اوہدے تے دو چار بارشاں ہوئیاں، مڑ وی نہیں او بابا جی ہن گھن گھن پیا۔ اوہنوں لگنا ای نہیں گھن۔ با اوسے لکڑ دے نا دو کو لاٹو بنا دے۔ لاٹو۔ تیرے بھتریے ویہڑے چ کھیڈسن۔ چلو بنا لیساں۔ ہاں۔ بنا لیساں، بنا لیساں۔ تے بھوتڑیا۔ ہاں۔ ویکھ لے، چنگے بندے جیہڑے ہوندے ہن، ہاں، او رہندے کوئی نہیں۔ ایویں گل اے۔ جیہڑا تیرا دادا ہا، کیڈا چنگا بندہ ہا۔ ایویں گل اے، لیکن او مریا کتے دی موت آہی۔ اوئے، اوہنے میاں مرنا کوئی نہیں آ۔ او نال والا کوئی اوندا بیلی آ تے اوہنے اونوں بھڑکایا چا۔ تے شراب دے دو گھٹ چا پوئے اس سوں۔ تے دادا تیرا، اللہ جنت نصیب کرے اونوں، او لنگھیا کندھ گوانڈھیاں دی، بیوہ عورت آہی۔ اوندی ٹینکی آٹے والی چائی لیایا تے کباڑیاں چوں ویچی اس سوں۔ جس ویلے شراب دا نشہ لتھا، جس ویلے ویکھیا اس سوں میں زیادتی کیتی اے، تے اوسے حالت نال وچارا پھڑک کے مر گیا۔ ہاں، ایویں گل اے یار۔ بھوتڑیا۔ ہاں۔ گلاں تے نہیں مکنیاں، جنیاں مرضی کیتی جاؤ۔ ایویں گل اے۔ آ میں تینوں کل دی گل سناواں۔ ہاں، ہاں۔ میری سوانی دے آ گئے کزن۔ اچھا۔ تے چنگے پھٹے ہوئے رچھ آ دوویں۔ او بیٹھے منجی تے۔ ٹھیک اے۔ لوہے دی منجی آہی۔ ہاں۔ او تاں میاں ٹٹی آہی تے دوویں ایڈوں ہیاں وچ لگیاں۔ اچھا۔ تے سوانی میری بھیڑا منہ چا کیتا۔ ہاں۔ میں کول بیٹھا۔ ہاں۔ میں آکھیا بھئی ایندے چ کیہڑی پریشانی والی گل اے، کیوں دل چھڈ لیا ای؟ ہاں۔ اس آکھیا بھئی ہن سوساں کی تے۔ ہاں۔ پیسے وی کول کوئی نہ ہوئے۔ ہاں، ہاں۔ تے 13 تیجی دا مہینہ اے۔ ہاں۔ میں آکھیا بھئی منجی جیہڑی اے نا، ایہہ ایویں سمجھ جیویں اپنے گھر دے وچ ہیگی اے۔ اس آکھیا ہیگی تاں کوئی نہیں، میں جھاڑو مارنی آں، بسترے جوڑنی آں، کوٹھے اپنے چ تاں کوئی نہیں، اکو منجی بقایا رہ گئی جیندے تے توں سوندا ایں۔ ہاں۔ میں آکھیا میرا بھرا تاں ہے۔ ہاں۔ بوتن۔ ہاں، ہاں۔ میں آکھیا او تاں ہے۔ میں آکھیا اج میں اودھر جانا اے۔ ہاں۔ میں اودھے نال گل کر لیساں۔ اچھا۔ ککر دی میاں چنگی جیہی منجی بنا دے۔ ہاں۔ بھاویں ذرا مٹیرے رکھیں۔ اچھا۔ 2-4 سال نکل جاون۔ ہاں، ہاں، ہاں۔ تے او منجی اک دیویں، میں تیری بھرجائی نال وعدہ کر آیا۔ اچھا، وعدہ کر آیا۔ وعدہ کر آیا۔ اٹھ جا کنجر دے پترا، توں تاں ہولی ہولی بیٹھ تاں کپڑ جاسیں۔ نکل جا تینوں میں آہندا، چل۔ نکل جا تینوں میں آہندا پیا۔ توں نائی بنیا والا، چل دفع ہو جا پراں۔ پراں نکل جا، نکل جا پراں تینوں آہندا۔ لگے، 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 لگے۔ او کنجر دے پھالا، میرا سلنڈر تاں نکل جا۔ آ میری گل سن کرماں والیے، او دو نوکر ہور لئی آندا سونی، او مال ہن صحیح کم کرن گے۔ بس صحیح اے۔ اگے تسی اوہنوں گارڈ نوں رکھیا ہویا، او نکما نہیں ہیگا، چھ چھ روٹیاں کھا لیندا تے سارا دن ستا رہندا۔ اتوں دو ہور نوکر رکھدا کہ میں تے انہاں کماں جوگی رہ گئی آں۔ آ میرے کول اینیاں روٹیاں نہیں پکائیاں جاندیاں، فیر انج کر کوئی نوکرانی وی رکھ لے۔ آ نوکر جیہڑے نیں چھ چھ روٹیاں جم جاسن۔ آ میری گل سن نا جی، آ نوکر رکھی جانا تے تینوں کوئی نوکرانی وی رکھ دیساں۔ نمبردار صاحب، میں لین دین بندے۔ آ گئے جی، وعلیکم السلام۔ آ گئے۔ اگے کنہاں کول کم کردے رہے جے؟ میں جی اپنا چوہدری نہیں، اوندا کول کم کردا رہیا، ایچ ڈی کول۔ اچھا، اچھا، تے اوندے کول چھڈیا کیوں جے؟ او نمبردار صاحب، او تنخواہ نہیں ٹائم تے دیندا ہا۔ نالے او جی کھچاں بڑیاں ماردا تے روٹی دا مول ای نہیں دیندا ہا۔ بالکل صحیح آہندا پیا۔ تسی ٹینشن نہ لو، اتھوں تہانوں سارا کجھ لبھسی۔ او سارا کجھ دا کی مقصد اے تیرا؟ وے تمیز نال بولیا کر۔ اچھا چودھرانی صاحب، میں انہاں نوں سب کجھ سمجھاواں۔ تے سمجھانا نہیں اے، انہاں نوں اپنی زبان نال سمجھا دیویں کہ ہر کم ٹائم تے ہونا چاہیدا اے، لاغرضی نہیں ہونی چاہیدی۔ ٹھیک ہو گیا۔ چلو۔ ویکھو کی چن چڑھاندے نیں۔ نہیں، چنگے بھلے ہٹے کٹے نیں، صحیح کم کرسن، او جیہڑا ہک تے موٹا تازہ اے۔ موٹا تازہ ہونا، انہاں نوں ڈھل ڈھل نہ دیویں پیا اگلے ریت۔ چلو نہیں دینا، میں ذرا واہی نوں پھیرا ماری آواں۔ واہی نوں پھیرا ماری آواں۔ ایہہ نہیں لیندا یار میرے کول سلنڈر۔ بدتمیز جیہا، نہیں تاں پچھاں نہ ہٹدا تینوں اج میں کٹنا پکا بھوتن ترکھان نوں۔ ہاں جی، لنگر پانی تاں لبھیا نہیں، تے لکڑ دا کی کریے؟ ہاں یار، اس گلوں تاں سچا اے۔ ایہہ تیرا بیڈ بن جاسی، آ بیڈ بنوا لویں۔ ایہہ تاں بن جاسی۔ بن جاسی، اگاں ٹر، گلاں نہ کر۔ چل۔ بسم اللہ، بسم اللہ، او بسم اللہ۔ بلکہ توں ویسے ہی بلی ایں۔ ہائے ہائے، ویکھ چہرہ، ویکھیا تے بکھ لہہ گئی۔ ہائے اوئے، ہن مویا جدوں دے ہویا۔ او میری لگدی کسے نہ ویکھی تے ٹٹدی نوں جگ جاندا۔ ایدے ویکھ میرا مکھن دا پیڑا۔ او گورے گورے مکھڑے تے کالا کالا چشمہ۔ ٹانا، ٹانا، ٹانا۔ توبہ، خدا خیر کرے، خوب ہے کرشمہ۔ گورے گورے، گورے گورے، گورے گورے، گورے گورے، گورے گورے مکھڑے تے کالا کالا چشمہ۔ ٹانا، ٹانا، ٹانا۔ چپ! اسیں پہلے دعوت کھاون جاندیاں پئیاں سی، اودوں توں ساڈا راہ روکیا۔ ہن کھا کے آؤندیاں پئیاں، ہن توں اودوں ساڈا راہ روکیا۔ توں چاہنا کی اے کمیا؟ ہاں، کی یاد چا کرائے کمی، نصیحت کر گئی اے میری امی۔ مدری نہیں لینی، گول منہ والی ہووے رن لمی۔ ہائے، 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 او نصیحت آئی میری ماں دی پوری ہو گئی اے۔ توں ہاں کر تے آپاں نکاح بھیڑیے۔ نکاح بھیڑیے، توں چودھریاں نوں جاندا نہیں اے۔ میں چودھریاں نوں بڑی چنگی طرح جاننا۔ میں چودھریاں نوں من کے رکھ دیاں گا۔ توں چودھریاں نوں من کے رکھسیں یا نہ رکھسیں، چودھری تینوں تن کے رکھ دیسن۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔